بھارت دیاں بزدلانہ کارروائیاں توں بعد جتھے پوری قوم اک مٹھ اے، اوتھے ہی صحافی برادری نے وی نریندر موذی دی امن دشمنی دے خلاف یک جان ہو کے بھرویں ریلی کڈھی۔ اس پرجوش ریلی دی قیادت پنجاب یونین آف جرنلسٹ تے لاہور پریس کلب دی منتخب قیادت نے کیتی۔ صحافی قیادت دا کہنا سی کہ اہل قلم اپنیاں بہادر فوجاں دے موڈھے نال موڈھا جوڑ کے ہر مورچے اتے لڑن گے۔ 22 کروڑ عوام انشاءاللہ پاکستانی فوج کے ساتھ، پاکستانی حکومت کے ساتھ اس مشکل گھڑی میں شانہ بشانہ پاکستان فوج کے ساتھ ہم کھڑے ہیں۔ بتانا چاہتا ہوں پاک فوج کو، افواج پاکستان کو، حکمران وقت کو کہ مودی گردی کے خلاف، بھارت کی ہٹ دھرمی کے خلاف جہاں آپ کا پسینہ بہے گا، وہاں ہمارا خون بہے گا۔ اپنی پاک فوج کے ساتھ اظہار یکجہتی کے لیے ہم سب اس وقت سڑکوں پر ہیں۔ تمام لوگ اپنے سینوں پر بم باندھ کر انڈیا کے اندر جانے کے لیے تیار ہیں۔ صحافیاں دی وڈی تعداد دی آواز نال سیاستداناں وی اپنی آواز رلاؤندیاں آکھیا کہ دشمن ساڈے جذبے تے جوش دا سامنا کدے وی نہیں کر سکدا۔ مسلم لیگ کے قائد میاں نواز شریف، تحریک انصاف، جتنی بھی سیاسی جماعتیں ہیں، پیپلز پارٹی، دشمن کے خلاف سب اکٹھے ہیں اور سیسہ پلائی ہوئی دیوار ہے۔ انشاءاللہ پاکستان کی افواج دشمن کے دانت کھٹے کریں گے۔ آج ہم سب پہلے مسلمان ہیں اور پھر پاکستانی ہیں اور پھر کسی سیاسی جماعت سے ہمارا تعلق ہے۔ مودی نے جو دہشت اور وحشت پھیلانے کی ایک ناکام کوشش کی ہے، پوری دنیا نے اس کا چہرہ دیکھ لیا ہے۔ لاہور دی پرجوش صحافی قیادت دے جذبہ حب الوطنی ول ویکھیے تاں انج لگدا ہے جیویں قلم دے ایہہ سپاہی لفظاں نال ہی کھیڈنا نہیں جاندے، بلکہ دشمن دے خلاف گولے برود تے موت نال وی کھیڈ سکدے نیں۔ یقیناً مودی نوں شاید اندازہ نہیں، اوہ شاید ایہہ اندازہ کر رہیا کہ پاکستان کول چند سو میزائل نیں یا چند ہزار میزائل نیں، لیکن اوہنوں نہیں پتا کہ 21 کروڑ عوام جیہڑی ہے، ایہہ ہر فرد میزائل ہے، ہر فرد ایٹم بم ہے، جیہڑا کہ انڈیا دے خلاف ہر ممکن سطح تک جان واسطے ہر وقت تیار ہے۔ اسیں اج گجرات دے قصائی نوں ایہہ پیغام دے دتا وا کہ اوہناں دا جیہڑا میڈیا گند پا رہیا سیگا، دنیا نوں دس رہیا سیگا کہ اج اوہ دیکھے اور پاکستان دا بچہ بچہ اس قصائی دے ٹوٹے ٹوٹے کرن واسطے تیار ہویا بیٹھا وا۔ اس مظاہرے دا مقصد جی ہے، اوہ ساڈی حکومت تے پاک فوج نوں ایہہ پیغام دینا ہے کہ پوری 22 کروڑ عوام اوہناں دے پچھے کھڑی ہے اور اوہناں دے نال کھڑی ہے۔ ہن جیہڑی جنگ ہوئے گی، اوہ کوئی تلواراں دی یا بندوقاں دی یا توپاں دی نہیں ہوئے گی، ایٹمی جنگ ہوئے گی۔ ایہہ نڈر تے جیداراں دا خطہ ہے۔ ایتھوں دا ہر وسنیک وطن دا سپاہی ہے۔ ایہہ لوک دشمن دی عقل ٹکانے لاؤنا خوب جاندے نیں۔ ہم سب ایک ہیں، ہم سب۔